حضور غوث اعظم سرکار دی اللہ تعالی پھوپھو جان حضرت فرمایا کون بی بی جی اسی بغداد تے لوگ آیا تے بارش نہیں پی ہوندی تے تو سید آزادی ہیں تے نبی دی بیٹی ہیں تے دعا کر اللہ بارش برسا دے وے تے غوث اعظم سرکار دی اللہ تعالی آپ دی پھوپھو جان فرمان لگے تسی ایتھے کھلوو میں ذرا نہ گھروں ہو کے ہونی ہاں بھئی اونج اے تے پتہ چلیا کہ قوماں تے جدوں بھی مشکل وقت آیا یا وہ اللہ دے نبیاں دی بارگاہ وچ گئے نے تے یا اللہ دے ولیاں دی بارگاہ وچ گئے نے اس بات تے پتہ چلیا نا یا وہ اللہ دے نبیاں دی بارگاہ وچ گئے تے یا اللہ دے ولیاں دی بارگاہ دے وچ گئے کیونکہ ساریاں مشکلاں حل ایتھے ہی ہوندیاں نے ساریاں مشکلاں دا حل اس گھرانے تے ہی ہے اللہ اکبر غوث اعظم سرکار دی اللہ تعالی آپ دی پھوپھو جان فرماتے ہیں تسی تے کھلوو میں گھروں ہو کے ہونی ہاں نوجوانوں غوث اعظم سرکار دی پھوپھو جان فرماتے ہیں میں ویڑے دے وچ آ کے چھاڑو لے کے صفائی شروع کر دتی بغداد دے لوگ کہندے نے اساں کنی سنیا کہ مائی صاحب دے چھاڑو پیاں دے دیاں نے بغداد دے لوگ کہنے لگے اساں مائی صاحب نوں دعا واسطے آکھیا اے گھر جا کے گھر دی صفائی شروع کر دتی غوث پاک دی پھوپھو جان نال صفائی کر رہیاں تے نال آسمان دی طرف چہرہ عرض کر کے عرض کیتی نیلی چھت دیاں مالکا اے سارے بغداد دے لوگ میرے بوئے دے آ گئے یا اللہ جی اگر آج خالی چلے گئے قیامت تک لوگ تانے دے رہن گے اسی سیدہ دے دروازے تے گئے خالی آ گئے سا یا اللہ میں ہور کچھ نہیں منگدی بس اتنا عطا کر دے کہ بیڑے دی صفائی میں